کہ ساڈے ہمسائے چند دن پہلے بابا جی فضل الرحمان بھٹی وہ اللہ نو پیارے ہو گئے سن، انہوں واسطے دعا کرو اللہ تعالیٰ انہوں کی مغفرت فرمائے، بلکہ جتنے بھی فوت ہو گئے اللہ سب نو معاف کرے، اور اللہ ساڈے ملک پاکستان تے خیر فرمائے، تے اللہ تعالیٰ ساڈی تے ملک دی معیشت نو مستحکم کرے۔ لوگ بڑے پریشان نے تے مہنگائی بڑی ہے تے ہالے بریک نہیں لگ رہی، تے ان دا حل ایکو ہی ہے کہ اللہ نال اپنا تعلق صحیح کر لو، تے اللہ نو آپ آکھیں نا یا اللہ تو مہربانی فرما دے۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اللہ جی اپنی رحمت نال سن سب نو معاف فرما، اللہ جی سارے حال تے رحم فرما، اے میرے اللہ دنیا و آخرت دی کامیابیاں عطا فرما، اللہ جی ساڈے ملک پاکستان دی خیر فرما، عالم دنیا عالم اسلام دی خیر فرما، اے میرے اللہ ساڈے ملک پاکستان نو امن و سلامتی دا گہوارہ بنا، اے میرے اللہ اس ملک دیاں حفاظت فرما، اللہ اسلام نو اسلام والے نو فتح و نصرت عطا فرما، اللہ جی اسلام دے پرچم نو سر بلند فرما، یا اللہ اپنی رحمت نال سب نو معاف فرما، اللہ سب نو رزق حلال عطا فرما، حرام تو بچن دی توفیق عطا فرما، اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک، اے میرے اللہ جب تک زندہ رکھنا اپنے علاوہ کسی اور دا محتاج نہ کرنا، اللہ جی جب تک زندہ رکھنا اپنی توحید تے قائم رکھنا، جب موت آئے کلمہ نصیب کرنا، خاتمہ بالخیر فرمانا، اے میرے اللہ جنہاں کو اولاد نہیں یا اللہ انہاں جوڑیاں تے رحمت فرما کے انہوں نیک صالح نرینہ اولاد عطا فرما، جنہاں بہناں کو ویر نہیں انہاں بہناں نیک ویر عطا فرما، جنہاں بہناں دے ویر فوت ہو گئے اللہ انہاں بہناں صبر جمیل عطا فرما، نعم البدل عطا فرما، ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما، اللہ جی ساری اولاداں نو نیک بنا دے، اللہ پنج وقت دا نمازی بنا، پرہیزگار بنا، اکھاں دی ٹھنڈک بنا، اللہ جی سارے بچیاں نو سمجھداری عطا فرما، حوصلہ ہمت عطا فرما، اے میرے اللہ ساری اولاداں نو قرآن دا پختہ حافظ بنا، با عمل عالم دین بنا، ساڈے تو بعد صدقہ جاریہ بنا، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار، اے میرے اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں فوت ہو گئے اللہ سب معاف فرما، ساڑھے ہمسائے بابا جی فضل دین اللہ تو انہوں نے معاف فرما، فضل دین بھٹی اللہ تو انہوں جنت عطا فرما، یا اللہ ساڑھے والدین تے رحم فرما، اللہ جی ساڑھے والدین معاف فرما، یا اللہ جتنے مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان فوت ہو گئے اللہ جنت وچ اعلیٰ مقام عطا فرما، سب سارے موت دی تیاری دی توفیق عطا فرما، اے میرے اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان گھر دے اندر
یا ہسپتالاں دے اندر روحانی جسمانی طور تے بیمار نے، اللہ کی رحمت نال مکمل تندرستیاں عطا فرما۔ اے میرے اللہ ساڈی یونیورسٹی دے پروفیسر، ساڈے استاد پروفیسر ڈاکٹر عتیق الرحمان، اللہ بیمار نے، اللہ تندرستیاں عطا فرما، اللہ انہاں دی مشکلاں آسان فرما، دنیا و آخرت دی کامیابیاں عطا فرما۔ یا اللہ اس مسجد مدرسے نو قیامت تک آباد فرما۔ اللہ جی اتبانی مبانی ساڑے والد محترم مولانا عبدالخالق سلفی رحمت اللہ علیہ، اللہ انہاں واسطے سو صدقہ جاریہ بنا، اللہ انہاں جنت وچ اعلیٰ مقام عطا فرما۔ یا اللہ جتنے بھی دوست بزرگ ماں بہنا تیرے اس گھر نال تعاون کر دینے قبول و منصور فرما، اللہ دنیا و آخرت دی کامیابی عطا فرما۔ یا اللہ اے جتنے بھی دوست اللہ جتنے بھی تیرے بندے بندیاں ہاتھ اٹھا کے دعا کر رہے ہیں، اللہ سارے سارے معاف فرما، اللہ سارے سارے معاف فرما، اللہ سب واسطے آسانیاں پیدا فرما، تمام دیا مشکلیں آسان فرما، اللہ حلال دے رزق وچ برکتاں فرما، حرام تو بچن دی توفیق عطا فرما۔ یا اللہ جو نہیں مانگ سکے، جو میریاں میرے دوستاں بزرگاں ماما بہناں دیاں دلی آرزوان اللہ بن منگی قبول و منظور فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين۔